بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ شافع کے حشر شاہ ابرار کا مدینہ بڑا یاد آ رہا ہے نقش غلاب بن کے نورانی خواب بن کے نقش غلاب بن کے نورانی خواب بن کے دل میں سما رہا ہے دل میں سما رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے آرام گاہ آقا حجرائے عائشہ کے آرام گاہ آقا حجرائے عائشہ کے نغمے سنا رہا ہے نغمے سنا رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ نسبت جو مل گئی ہے خاتم نبی سے اس پر نسبت جو مل گئی ہے خاتم نبی سے اس پر بڑا مسکرا رہا ہے بڑا مسکرا رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ شافع کے حشر شاہ ابرار کا مدینہ بڑا یاد آ رہا ہے جن دیکھ کر ستارے ہیں بنے صحابہ سارے جن دیکھ کر ستارے ہیں بنے صحابہ سارے جن دیکھ کر ستارے ہیں بنے صحابہ سارے انہیں دیکھتا رہا ہے انہیں دیکھتا رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ
شہر نبی کا ارشد ہر ذرہ محترم ہے، شہر نبی کا ارشد ہر ذرہ محترم ہے، یہ سبق پڑھا رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے، سرکار کا مدینہ شافع کے حشر شاہ ابرار کا مدینہ بڑا یاد آ رہا ہے، سرکار کا مدینہ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، ہر قوم، ہر ملک، ہر حکمران دی حکمرانی واسطے لازم اور ضروری ہے کہ عدل و انصاف ہے۔ جس قوم اندر عدل نہیں ہوتا وہ قوم تباہ ہو جاتی ہے۔ جیڑا ملک عدل تو خالی ہے وہ ملک ٹکڑے ہو جائے۔ جس حکمران دی حکومت اندر عدل نہ ہوئے وہ دی حکومت کدی برقرار نہیں رہ سکتی، وہ معاشرے تباہ و برباد ہو گئے۔ جنہاں نے اپنے معاشرے اندر عدل نو قائم نہیں کیتا، عدل نو لازم ساڈا موجودہ معاشرہ اس وجہ تو ظلم دی چکی اندر پیس رہا ہے۔ ساڈے معاشرے اندر اس وجہ تو قتل و غارت، چوری، ڈکیٹی اور ظلم و ستم عام ہے کہ ساڈے اندر عدل نہیں۔ ساڈیاں زندگیاں اندر سکون اس وجہ کر کے نہیں۔ باپ اپنی اولاد دا حق مار رہا ہے، بیٹا اپنے باپ دا گلا کٹ رہا ہے، بہن بھائی ایک دوسرے تو دور نے۔ اصل دی وجہ یہ ہے کہ اسی عدل تو کم نہیں لیں، ساڈے اندر عدل و انصاف نہیں۔ تو جدوں عدل ختم ہو گیا ادوں پھر معاشرہ تباہ ہو۔ لہذا وقت کی اہم ترین ضرورت ہے کہ اسی عدل قائم کریں۔ تسی کہنا ہے مولانا عدل و انصاف دی گل تسی سنانی ہے تے ججاں نو سناؤ، وکلاء نو سناؤ، جڑے لوگ کچہریاں اندر بیٹھے فیصلے ٹھیک نہیں کر رہے انہوں نے سناؤ، سانو سنا رہے ہو۔ یہ بات بھی ٹھیک ہے کہ عدالت دے اندر بیٹھا ہویا جڑا جج ہے، جڑا منصف ہے، جڑا حاکم ہے، انہیں عدل کرنا، مگر یہ بھی بات ذہن وچ رکھو عدل صرف او دے تے فرض نہیں، عدل ساڈے تے بھی فرض ہے۔ اسیں بھی عدل و انصاف کرنا ہے۔ کوئی کاردہ سربراہ ہے انہیں اپنے اہل خانہ نال عدل کرنا ہے، کوئی شوہر ہے انہیں اپنی بیویاں نال عدل کرنا ہے، باپ ہے اپنی اولاد نال عدل کرنا ہے۔ اسی سارے عدل و انصاف سے پابند۔ اس سے ضرورت نو مد نظر رکھدے ہویا میں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا ایک پہلو تواڈے سامنے عرض کرنا چاہنا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت عادل
اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم عادل حکمران، عادل انسان، آپ دی سیرت دا مطالعہ کرو، آپ ہر معاملے دے اندر عدل تو کام لیا کر، انصاف تو کام لیا کر، صحابہ دے درمیان، اہل خانہ دے درمیان، اپنیاں بیویاں دے درمیان، اپنی اولاد دے درمیان عدل کرے۔ ایہی وجہ سے کہ مٹھی پر چند لوگاں نو اللہ تعالیٰ نے عرب و عجم دیاں بادشاہیاں عطا کر دی، کیونکہ عدل قائم کر۔ آج اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دا مطالعہ اس حوالے نال کرنا کہ حضور بحیثیت عادل اور کیسے عادل سن۔ ایک موقع تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگاں اندر چیزاں تقسیم کر رہے سن، بنو تمیم قبیلے دا ایک بندہ کہنے لگا اللہ دے رسول تسی عدل کرو، تو آپ نے فرمایا اللہ دے بندے اگر اللہ دی زمین تے میں ہی عدل نہیں کروں گا تے پھر کون عدل کرے گا؟ میں ہی اگر انصاف نہیں کروں گا تے کون کرے گا؟ آپ نے ہمیشہ عدل تو کام لیا۔ تسی جان دیو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بعثت تو پہلے جو عرب دا معاشرہ سی، خاندانہ دے خاندان مار دیندے سن لوگ، تلواراں رکدیاں نہیں سن، جھگڑے عام، لڑائیاں، فتنے، ماڑے بندہ ہی نہیں سی لوگ۔ اور میں پڑھ رہا سی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثت تو پہلے، اعلان نبوت تو پہلے بھی عدل و انصاف دے حوالے نال بڑی کوشش کر دے۔ مشرکین مکہ نے ایک دن بیٹھ کے اس بات دا عہد کیتا کہ بھئی آج تو بعد اسی عدل نو فروغ دینا ہے، کسے ماڑے بندے نال زیادتی ہوئے اسی انہی نصرت کران گے، انہا ساتھ دیاں گے، ظالمان میں ظلم تو روکاں گے، اقت و غارت و بند کیتا جائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس عہد دے اندر شامل سن اور سرکردہ رکن سن۔ آپ نے اعلان نبوت تو پہلے بھی اس تحریک نو جاری کیتا مکہ اندر بھی عدل ہونا چاہیے۔ آؤ ذرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت عادل، آپ نے کس طرح عدل کیتا ہے معاشرے میں؟ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر سانو سارے انو عدل دا حکم دیتا کہ تسی اللہ دی زمین تے رہنا ہے تے عدل کر۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے ان اللہ یامر بالعدل والاحسان وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ۔ اللہ رب العالمین نے میرے احکم الحاکمین نے میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرما دینے ان اللہ یامر بالعدل والاحسان، فرمایا اللہ تعالی تانوں حکم دے رہا ہے اللہ دا ڈرے، بالعدل والاحسان، فرمایا عدل کریا کرو آپس دے اندر، احسان کریا کرو، وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَالْبَغْيِ، اپنے قریبیاں دے نال احسان والا معاملہ، اپنے قریبیاں دے نال حسن سلوک، وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَالْبَغْيِ، فرمایا دنیا کائنات دے لوگو فحاشی کوڑو،
اور جناب نافرمانیاں دے کولوں بعد آجو، حکم عدولیاں کولوں سرکشی کولوں بعد آجو، یعظکم لعلکم تذکرون۔ اللہ تعالی اپنے بندیاں نو اس بات دی نصیحت کرتے پہنے تاکہ تسی لوگ نصیحت اختیار کر جاؤ۔ اللہ تعالی عدل دا حکم دے دینے، مولا کریم انصاف دا حکم دے رہے ہیں۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ رب العالمین نے ایک دوسرے مقام تے بھی اس باب میں اعلان فرمایا ہے، خالق کائنات نے اعلان فرمایا۔ توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، مولا کریم اعلان کر دینے دنیا کائنات دے لوگو، فرمایا وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ۔ مولا کریم فرما دینے دنیا والیوں آپس دے اندر انصاف تو کام لیا کرو، آپس دے اندر عدل تو کام لیا کرو۔ انصاف نہیں کرو گے، عدل نہیں کرو گے، معاشرہ تباہ ہو جائے گا، قتل و غارت پھیلے گی، ظلم بربریت عام ہو جائے گی۔ اگر تصابات دے اندر عدل نہ ہویا، اللہ اکبر لے آدھا معاشرے دی بقا واسطے، حکمرانی دی بقا واسطے، دنیا دے اس نظام نو اچھے انداز نال چلان واسطے عدل دا ہونا بہت ضروری ہے۔ اللہ اکبر تے جڑے بندے عدل کرنے والے بن جان، جڑے لوگ انصاف کرن لگ جان، اپنی رعایت دے نال عدل، اپنے ملک دے نال انصاف، اللہ اکبر اپنے قبیلے نال عدل کرنے والے بن جان، رشتہ داراں نال عدل کرنے والے بن جان، بیوی بچیاں نال عدل کرنے والے بن جان، اپنی زندگی عدل دے نال گزارن۔ ایسے لوگاں دے بارے مولا کریم فرماندے نے وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ۔ اللہ رب العالمین فرماتے ہیں لوگو عدل کرو، بے شک اللہ تعالی عدل کرنے والے انہاں محبت کر دینے، عدل کرنے والے انہاں مولا کریم پسند فرماندے نے، لہذا تسی عدل کرو آپس دے اندر، اللہ تنہاں محبت کرن لگ جان گے۔ عدل کرو گے اللہ تواڈے معاملات نو سوار چھڈن گے، معاشرے دے اندر نکھار پیدا ہو جائے گا۔ آج جتنا ظلم تے چوریاں ڈکیٹیاں عام نے، آج جنہیں جناب قتل و غارت عام ہے، یہ دی سب تو بڑی وجہ ہے کہ ساڑھے معاشرے اندر عدل نہیں۔ میں پڑھ رہا سی ساڑھے پاکستان دیاں عدالتاں دے اندر 9 لاکھ تمہیں زائد کیس پہنے۔ اللہ اکبر ذات محترم جڑے اجے تک جناب اور ربی دیاں ٹوکریاں چتے پہ گئے، مگر انہاں دیاں سنوائیاں ہی نہیں ہوئیاں، انہاں دی اللہ اکبر جانچ پڑتال ہی کوئی نہ ہوئی، انصاف ہی کوئی نہ لبیا۔ کئی جناب جیلیں چ سڑ کے بے قصور لوگ تے کئی لوگ جناب بزرگ چٹیاں داڑیاں والے اللہ اکبر کیساں دے اندر ایسے جناب الجھے کہ وہ ساری زندگی دنیا دے جتیاں کس گئیاں، انہاں تے بڑھاپا آ گیا، چٹے کالے وال سفیدی اندر بدل گئے، انہاں دے کیس لڑدیاں عدالتاں دے چکر لگاندیاں 40 سال 50 70 سال گزر گئے نے، کئیاں لوگاں نو عدالتاں دے چکر لاندیاں، مگر انہاں نو انصاف اج تک بھی نہیں لبیا، انہاں دے نال عدل ہی نہیں کیتا گیا۔ لہذا وقت دے حکمران بھی سنو، قانون دان بھی سنو، میرے معاشرے دے لوگو فیصلہ بادیو عدل نو فروغ دیو، عدل نو جان دیو۔ جڑا بندہ عدل کردہ ہے آقا فرماتے نے قیامت دا دن ہوئے گا، جڑے عادل لوگ نے عدل کرنے والے اللہ رب العالمین دی دائیں طرف اللہ اکبر ذات محترم نور دے ممبران تے بیٹھے ہونگے، پروٹوکول ہوئے گا انہاں لوگاں دا جنہ دنیا تے عدل نو قائم کیتا، جنہ عدل و انصاف سے فیصلے کیتے، انہاں اپنے گھر والیاں نال بھی عدل کیتا، انہاں باہر والیاں نال بھی عدل کیتا، رعایا نال بھی عدل کیتا۔ کیتے نبی پاک علیہ السلام فرماتے نے
اللہ اکبر 7 بندے ایسے خوش نصیب لوگ نے جنہاں نو اللہ تعالی نے قیامت والے دن عرشی عظیم دا سایہ عطا کرنا ہے 7 بندے انہاں وچوں ایک بندہ وا امام عادل فرمایا او حکمران جڑا اپنی رعایا نال عدل کردا رہیا ہے اپنی حکومت نال انصاف کردا رہیا ہے ایسا بندہ اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا کوئی خوف نہیں کوئی غم نہیں کوئی ڈر نہیں لہذا مسلمان بھائیو عدل کرنے والے بن جو عدل کرنے والے عدل تواڈے اندر عام ہو گیا اللہ رحمتاں فرما دین گے اللہ کرم کر دین گے میں قربان جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام معاشرے دے اندر رہ کے کیویں عدل کریا کر دے کیویں انصاف کریا کر دے سانو تے ڈر ہی نہیں لگدا نہ لوگاں دے فیصلے کرن لگیاں جدھر مرضی پلہ چکا دینے ہاں چودھری ویکھیا ادھر نو چک گئے وڈیرا ویکھیا ادھر نو چک گئے اپنا قریبی ویکھیا ادھر نو چک گئے جان بوجھ کے اسی لوکاں نال زیادتی کر دینے ہاں تے میرے پیغمبر عدل کرن دے بعد بھی انج کیا کردے سن صحیح بخاری وچ لکھیا ہے سیدہ امی سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے آقا فرماتے نے لوگوں میں ایک بشر ہاں میں انسان ہاں میں حق دے فیصلے کرنا تواڈے درمیان ہاں اگر 2 بندے میرے کول آنا کوئی فیصلہ کوئی مسئلہ لے کے ایک بندہ انہاں وچوں تیز زبان ہے ایک بندہ جناب گل کرن دے اندر زیادہ ماہر ہے او بندہ اپنیاں گلاں دے گلاں کر کے مینوں مطمئن کر جائے تے میں اون دے حق وچ فیصلہ کر دیواں جب کہ او بندہ حقدار نہیں میں انسانی ناطے نال اودیاں گلاں بظاہر سن کے کیونکہ عالم الغیب تے اللہ دی ذات ہے میرے پیغمبر فرماتے نے اگر اودیاں گلاں دی وجہ کر کے اودی جناب تیز زبان دی وجہ کر کے میں اون دے ول فیصلہ کر دیواں تے دا مطلب نہیں ہے کہ او بندہ حق دے او دے واسطے او چیز حلال ہے نہیں آقا فرماتے نے اگر انہیں زبان نال دھوکھا دیتا ہے تے فیصلہ اپنے آپ اندر کرایا ہے اے نہ سمجھے جت گیا بلکہ میں جہنم دا انگارہ دے ہاتھ پھڑا دیتا ہے اللہ اکبر اللہ دے نبی عدل بھی کر دینے تے نال نال اللہ دے نبی امت نو سمجھاتے بھی نے فرمایا عدل کرنا میں تے چونکہ ظاہر نو وہم کے تواڈی گل سن کے جناب فیصلہ کراں گا اللہ اکبر فرمایا اگر تسی میرے کول دھوکے نال کوئی غلط فیصلہ کرا دیا ہوتا میں ضامن نہیں ہوواں گا او تسی آپ اپنے آپ نال زیادتی کر لئیے اللہ دے نبی اتنے عادل انسان سن میرے پیغمبر اس قدر عدل نو فروغ دین والے سن توجہ کریا جے مسلمان بھائیو لہذا سیمی عدل کرنے والے بن جائیے اللہ تو ڈر کریا کریے لوکاں نال زیادتی نہیں لوکاں دے نال جبر نہیں لوکاں دے حق نہیں مارنے توجہ کریا جے غور کریا جے میرے پیغمبر کس قدر عدل کریا کر دے سن آؤ آج نبی پاک کی سیرت نو اس انداز نال ویکھیے میرے پیغمبر نو ایک عادل حکمران ویکھیے اللہ فرماتے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا میرے پیغمبر امت واسطے اہل ایمان واسطے آئیڈیل نے بہترین نمونہ نے اللہ اکبر تسی زندگی دے کسے شعبے نال تعلق رکھ دے جے گھر دے سربراہ جے سنو نبی پاک دی سیرت کوئی شوہر ہے کوئی باپ ہے بڑا بھائی ہے سنے نبی پاک دی سیرت اللہ اکبر میرے پیغمبر کیویں عدل کریا کر دے سن کنج معاشرے دے اندر نہیں دے سن آقا علیہ السلام دے کولنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نے کچھ سونا کلایا میرے پیغمبر دے کول اللہ دے نبی اور ایک مسئلہ ایسے بھی سمجھ لو اللہ دے نبی اللہ تعالیٰ نے اس بات کا اختیار دیتا ہے کہ تسی لوگاں اندر جنہوں تقسیم کرنا ہے اپنی مرضی کر سکتے ہو جنہوں مرضی نبی پاک علیہ السلام چیز دے سکتے ہیں اللہ نے اختیار دیتا سی نبی پاک علیہ السلام نو مگر میرے پیغمبر علیہ السلام ہمیشہ عدل تو کم لیا کر دے سن ایک موقع دے بھی صحیح بخاری
بخاری دی روایت ہے سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک کو سونا آیا نا تے میرے پیغمبر نے چند جڑے نیو لوگ مسلمان ہوئے سن نویں مسلمان ہوئے میرے پیغمبر نے انہاں چار خانداناں دے اندر انہاں مختلف لوگاں اندر سونا تقسیم کر دیتا ہے اللہ اکبر تے جناب انصار اور قریش دے کچھ لوگ انہاں تھوڑا جہا ناراضگی دا اظہار کیتا نا کہ اللہ دے نبی دے نال اسی رہنے ہاں اسی قربانیاں دینے ہاں تے اللہ دے نبی نے سونا انہاں لوگاں اندر تقسیم کر دیتا ہے تے آقا فرماندے نے صحابہ میں انہاں لوگاں نو اس واسطے دیتا ہے کہ وہ نویں مسلمان ہوئے نے انہاں دی دل جوئی ہو جائے گی اللہ اکبر رغبت بڑھ جائے گی اسلام دے بل حدیث پاک کے چاندہ ہے بعد لوگ مسلمان دنیا دے لالچ واسطے ہوندے سن پر نبی پاک علیہ السلام دا صدقہ خیرات ویکھ کے حضور دی محبت تے آپ دا اخلاق ویکھ کے پکے ہو جاندے سن اسلام اندر اللہ دے نبی نو اللہ نے بڑیاں حکمتاں عطا کیتیاں میرے پیغمبر انہاں دے اندر مال تقسیم کیتا تاکہ اسلام نال محبت بڑھ جائے نہ لوگاں دی کہ ایک بندہ ابھریا وہ اگے آیا انہیں کہا جی اللہ دے نبی جی تانوں اللہ تو ڈر جانا چاہیے انصاف کرنا چاہیے تے میرے پیغمبر فرماندے نے اللہ دے بندیا جے میں ہی رب دی نافرمانی کرن لگ گیا تے فرما برداری کون کرے گا جے میں ہی عدل نہ کیتا تے کون لوکاں نال انصاف کرے گا میں انہاں تے تاں خرچ کیتا ہے تاں دیتا ہے کہ اسلام نہ رغبت بڑھ جائے انہاں لوگاں دی اللہ اکبر اپنے واسطے نہیں رکھیا اپنے اہل و عیال واسطے نہیں رکھیا اپنے خاندان واسطے نہیں رکھیا اپنے قریبیاں واسطے نہیں رکھیا اللہ اکبر حضرت خالد بن ولید رضی اللہ عنہ فرماتے نے اللہ دے نبی مینوں آرڈر دیو نا اس بندے تہاڈی توہین کیتی ہے اس بندے نے گستاخی کیتی مہندی گردن کیوں نہ اڑا دیواں تے اللہ دے نبی فرماندے نے نہیں نانے نو کچھ نہیں آکھنا اونے کر لئی گل تے نال ہی نبی پاک فرماندے نے ان قریب جڑا بندہ ہے نا ایڈے خاندان وچوں دی نسل وچوں ایسے لوگ پیدا ہونے نے جڑے قرآن پڑھن گے مگر انہاں دے حلق دے تھلے نہیں جائے گا اتوں تو قرآن پڑھن گے عمل نہیں کرن گے اللہ اکبر اور سب تو زیادہ نافرمانیاں اور سب تو زیادہ دین دی بغاوت نہ لوگاں کرنی ہے اور اے لوگ جڑے نے اللہ اکبر مسلماناں نو قتل کرن گے اور بت پرستاں دی جناب حمایت کرن گے انہاں نو کچھ نہیں آکھیا کرن گے فرمایا اگر میں ادوں زندہ ہویا نا میرے صحابہ تے میں انہاں لوگاں دے خلاف اعلان جہاد کراں گا میں انہاں نو قتل کراں گا انج قتل کراں گا جویں قوم عاد نو اللہ دی عذاب نال قتل کیتا گیا ہے اللہ اکبر توجہ کریا جے ایتھوں مسئلے تو سمجھ جاندے نے اللہ دے نبی کدی نہ انصافی نہیں کیتی کدی جناب اللہ دی حکم ادونی نہیں کیتی تے دوسرا مسئلہ اے واضح ہویا جڑے نبی پاک علیہ السلام دی گل تے یقین نہیں کردے جڑے نبی پاک دی حدیث تے یقین نہیں کردے اے جڑے کہندے نہیں قرآن کافی ہے عذاب قبر دی گل کتھوں آ گئی فلانا مسئلہ کتھوں آ گیا نہیں مندے اسی حدیثاں نو او دی نسل ہی ساری جڑے اللہ دے نبی تے اعتراض کرنے والے لوگ نے نا نہیں اے ساری او دی نسل ہے جڑے حضور دی حدیث دا انکار کر دیندے نے لوگ منکرین حدیث کنے معاشرے اندر نہیں میرے مسلمان بھائیو اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر فرمان حق تے مبنی ہے ہر فیصلہ حق تے مبنی ہے فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ مولا کریم فرماندے نے میرا پیغمبر اپنی مرضی دے نال بولدا ہی نہیں اپنی مرضی دے نال میرا نبی کلام ہی نہیں کردا توجہ کریا جے غور کریا جے آقا علیہ السلام کیسے امام نے عدل دے کنج میرے نبی نے عدل کیتا اللہ اکبر جنگ بدر دا موقع ہے جنگ بدر دا صحابہ بیان کردے نے جنگ بدر دے موقع تے سواریاں تھوڑیاں نے افراد زیادہ نے تے نبی پاک نے فرمایا
دو دو تین تین بندے ایک ایک سواری تے ہو جاون اللہ اکبر تے تین تین بندے بیاک وقت تے سواریاں تے نہیں بیٹھ سکن گے فرمایا کچھ پیدل چلن کچھ سواریاں تے سوار ہو جاون جنہوں پیدل چلن والا بندہ تھک جائے نا وہ سواری تے بیٹھ جائے تے دوسرا لگام پکڑ لوے صحابہ نے گل طے کر لئیے تے نبی پاک علیہ السلام والی سواری اے نہیں میرے چھاڑے تے جناب انہا بڑے لیڈران دا کام ہے نا آپ نظریاں گڑیاں چوندے نے تے عوام ادھر وانتا کسی نو ادھر وانتا کسی نو اس باس سے کسی نو ایس باس سے تے نبی پاک علیہ السلام نے عدل کیسا کیتا آپ دی جڑی سواری ہے او دیتے بھی تین بندے ہو گئے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ اور حضرت ابو لبابہ رضی اللہ تعالیٰ تین بندے سواری کی علی تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم پیدل چل رہے نے حضرت علی سوار نے حضرت ابو لبابہ رضی اللہ تعالیٰ سوار نے تے نبی پاک علیہ السلام دیواری آئی سوار ہوں دی تے حضرت علی تے حضرت ابو لبابہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے نبی جی تسی سوار رہو اس سواری تے تسی سوار رہو اسی پیدل چلنے ہاں ساڑھا دل نہیں مندہ کہ اللہ دے نبی پیدل چلن اسی سواریاں تے سوار ہوئیے صحابہ دی محبت تمہیں صدقے جاما مگر میرے نبی فرماتے نے صحابہ تسی کی سمجھ دے جے کہ تسی پیدل چل سکتے ہو تے میں پیدل چلن دی طاقت نہیں رکھدا حتیٰ کہ میں توڑے ننو زیادہ پیدل چل سکنا ماں زیادہ توڑے طاقت رکھنا ماں اگر تسی پیدل چل کے میدان جہاد جا کے اللہ کو اجر عظیم لینا ہے تے میں بھی اجر عظیم لینا ہے میرے پیغمبر اتنا عدل کریا کر دے سن کے اپنے غلامہ دے باوجود اللہ دے نبی آپ پیدل چلے غلامہ نو اپنے یارانو سواری تے سوار کیتا انہوں عادل کیا جاندہ جے میرے پیغمبر اتنے عدل کرنے والے نے اللہ اکبر اسلام میں نہیں پھیلیا اسلام میں نہیں پھلیا پھلیا اللہ اکبر میرے نبی دی دعوت میرے نبی دا امداد میرے نبی دا اخلاق میرے نبی دا کردار میرے نبی دا عدل تے انصاف ہے کہ اسلام پھیلتا چلا گیا اللہ اکبر نبی پاک علیہ السلام نے اس انداز دے نال دین نو پھیلایا ہے عدل نو سامنے رکھ کے انصاف دے نال اللہ دے نبی اللہ اکبر حضرات محترم انصاف نو سامنے رکھ کے میرے پیغمبر نے اسلام دنیا اندر پھیلایا ہے توجہ کرے آجے جناب غور کرے آجے خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ ہے کلمہ آکے پتھرانو چپڑھایا رسول اللہ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ خدا دے دین نو دنیا سونے دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن سونے دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن عرب دے بدوانو آکے حیرہ لایا رسول اللہ عرب دے بدوانو آکے حیرہ لایا رسول اللہ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ خدا دے دین نو دنیا طائف بستی چ گیا کا مشن تبلیغ دا لے کے طائف بستی چ گیا کا مشن تبلیغ دا لے کے پتھر مارے کفاراں نے سنایا حق رسول اللہ پتھر مارے کفاراں نے سنایا حق رسول اللہ خدا دے دین نو دنیا پہ پھیلایا رسول اللہ ہے کلمہ آکے پتھرانو چا پڑھایا
رسول اللہ خدا دے دین نو دنیا قتل دے مشورے کیتے نبی دے دشمن بے کے قتل دے مشورے کیتے نبی دے دشمن بے کے مکے وچ مچ گئی ہلچل کریم آیا رسول اللہ مکے وچ مچ گئی ہلچل کریم آیا رسول اللہ ہے پل کلمہ آکے پتھرانوں چا پڑھایا رسول اللہ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ خدا دے چکے خط آسمانہ مل دعا کی تھی محمد نے چکے خط آسمانہ مل دعا کی تھی محمد نے عطا کر دے عمر مولا ہے فرمایا رسول اللہ عطا کر دے عمر مولا ہے فرمایا رسول اللہ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ خدا دے دین نو دنیا اللہ اکبر اللہ فرما دینے ان اللہ یامر بالعدل والاحسان فرمایا اللہ تعالیٰ تنو حکم دے دینے عدل کرنے لوگاں دے نال انصاف نال کام لینے میرے پیغمبر کس قدر عدل کرنے والے انسان نے توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو جناب فتح خیبر دے بعد نا ایک جناب بہت بڑے قبیلے دی عورت سردار قبیلے دی عورت فاطمہ نامی عورت انہیں چوری کر لی گل بڑی سمجھنا لیجے انہیں چوری کر لی تے اسلام دا قانون وے جڑا بندہ چوری کر لوے نا اندہ ہاتھ کٹ دیتا جائے اسلام نے آرڈر دیتا ہے اللہ دا حکم میرے نبی دا طریقہ ہے اللہ اکبر تے قبیلے آلے ڈر گئے ہونا کیا ساڑھا تے خاندان ہی بڑا اونچا ہے ساڑھا خاندان بڑا لائے اگر ساڑھی عورت دا ہاتھ کٹ دیتا گیا نا تے لے تے ساڑھی بڑی بڑی توہین ہو جانی ہے بڑی بڑی انسلٹ ہو جانی ہے انہوں نے آکھیا بندہ لبیے جڑا نبی پاک نو سفارش کرے کہ اللہ دے نبی ہوندہ کہنا نہ موڑن انہوں نے پتہ کندہ انتخاب کیتا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ دا انتخاب کیتا حضرت اسامہ بن زید پتہ کون نے حضرت زید بن حارثہ رضی اللہ دام دے لخت جگر نے تے حضرت زید کون نے جنہوں میرے نبی منہ بولا بیٹا بنایا ہویا سی جڑا میرے نبی دا خادم اللہ دے نبی اپنا بیٹا سمجھیا کر دے سن حضرت اسامہ بن زید نال میرے نبی انج محبت کریا کر دے جویں اسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین نال پیار کر دے سن اپنا پوتا سمجھیا کر دے تے لوگاں نے انہاں دا انتخاب کر لیا آئے نا حضرت اسامہ بن زید رضی اللہ عنہ دے کول فرمایا جناب اسامہ جی ساڑھی عزت دا مسئلہ بن گیا ہے ساڑھے نال چلو نا کہ اللہ دے نبی نو جا کے شفارش کر دیو اللہ دے نبی ساڑھے کل جو ارجانا لینا لے لو جو پیسے لینے میں دولت لینی ہے سونا لینا ہے ہیرے جوار جو لینا ہے لے لو ساڑھے خاندان دی اور اللہ نہ کٹیا جائے اللہ اکبر ایتھے دی انجی ہوندہ ہے کڑے وڈیرے لوگ نے اور شفارشاں تی کام چلا لیں نے کڑے وڈیرے لوگ نے وہ پیسیاں تی کام چلا لیں نے تے ماڑے بندے پھڑے جاندے نے ماڑے تھاڑیاں دے اندر جناب مارا کھارے ہوندے نے ساڑھا قانون بھی انجدائے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دے کولائے اللہ دے نبی جی میں شفارش لے کے آئے اسامہ کا دی شفارش سونے جڑی فاطمہ نامی عورت نے چوری کی دیئے اللہ دے نبی جی وہ دے خاندان لیکن جنہیں ساڑھا خاندان بڑا اچھا عزت والا خاندان ہے کئی بندیاں نوے بڑا مسئلہ ساڑھا خاندان عزت والا ہے تے دوسرے دا خاندان عزت والا نہیں تیرا خاندان حال ہے تے دوسرے دے خاندان دی اہمیت ہی کوئی نہیں
ایک مت بھلیو ایک قوم قبیلے برادریاں اللہ تعالیٰ نے فقط اس واسطے بنائے نے کہ تھوڑی پہچان ہو جاوے. اے نہ سمجھو کہ فلانا رانا صاحب تے اونچا ہے, فلان جناب رائیں صاحب تے او اونچا ہے, فلان جٹ صاحب تے او اونچا ہے. اللہ دی بارگاہ وچ قوم قبیلے دی کوئی حیثیت نہیں. اللہ انہاں نال پیار کردے نے جڑے اللہ تو ڈر کے زندگی گزاردے. اے ساڈا بڑا بڑا مسئلہ ہے. پتر تھی دا رشتہ کرنا بعض بندے بڑے ضدی ہوندے. بیٹا بڑا کہے گا ابو جی میں فلان جگہ نکاح کرنا چاہنا, دیندار لوگ نے میرا کر دو, زیتے اڑ جاندے نا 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 برادری تو باہر. بیٹی بعض دفعہ کہہ دے گی کہ میں کسی دیندار بندے نال نکاح کرنا چاہنا, نا نا برادری تو باہر نہیں جانا. ٹھیک ہے اگر برادری سے دیندار بندہ ہے وہ اچھا ہے تو کرو, ضرور کرو, اپنے آج کرنا چاہیے. اور اگر بندہ ہی کوئی نہیں تو تسی برادری دا بت پوجن لگ جاؤ. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں 11 یا 13 شادیاں میرے پیغمبر دیاں اللہ دے نبی مختلف قبیلے وچ نکاح کیتے. ایک کوئی کنسیپٹ نہیں اسلام دا برادری چی کرنا ہے, ایتھے ہی کرنا ہے, ایتھے ہی نہیں. ایک گل یاد رکھو, لڑکی واسطے جویں او دے جناب وارث لڑکی دے ولی دی اجازت دا ہونا ضروری ہے, اس سے طرح نکاح واسطے لڑکی تے لڑکے دی رضا مندی دا ہونا بھی ضروری ہے. یہ لڑکی راضی نہیں تے پھر تسی جبر کر رہے ہو دیتے, یہ بھی عدل نہیں ہے. یہ لڑکا راضی نہیں تے پھر بھی تسی زیادتی کر رہے ہو. اللہ اکبر. میرے مسلمان بھائیو سمجھو, قرآن و سنت نو سمجھو. ایک خاندان تے قبیلے تے چودھراں تے نواب پن, اے اللہ دی بارگاہ وچ کچھ بھی نہیں. اللہ فرعون دی, اللہ اکبر, فرعون کڈا بڑا اپنے آپ نو بادشاہ سمجھدا سی, نمرود کڈا بڑا اپنے آپ نو چودھری سمجھدا سی. اللہ تے انہاں دی کوئی عزت نہیں. تے اللہ اکبر کالے رنگ والے حضرت بلال حبشی رضی اللہ تعالی, اللہ اکبر, غلام در غلام, پر اللہ دیاں انہاں دی اتنی عزت ہے, زمین تے چلن قدمہ دیا ہٹ اللہ جنت تے سنا دیندہ جے. لہذا برادریاں دے بت نہ پوجیا کرو. میرے مسلمان بھائیو دینداری نو فروغ دیو. سب تو مضبوط رشتہ دینداری دا لا الہ الا اللہ والا رشتہ ہے. اللہ اکبر. توجہ کرے آجے, غور کرے آجے مسلمان بھائیو. نبی پاک علیہ السلام نا عدل کریا کر دے, فرمایا اسامہ کی سفارش ہے, اللہ دے نبی جی اچھے خاندان دی عورت ہے, اور جو لینا لے لو, وہ داتھ نہ کٹو. تے میرے پیغمبر غصے اندر آ گئے, اللہ دے نبی ناراض ہو گئے. فرمایا اسامہ اللہ دے قانون دے خلاف سفارش لے کے آ گئے, تینوں پتہ نہیں اسی عدل کرنے آ. اللہ دے نبی ناراض ہو گئے. اللہ اکبر. فرمایا ایسا نہیں ہو سکتا. اسامہ گل سن لے, تیرا نبی اتنا عدل کرنے والا پیغمبر ہے, اے تے فاطمہ بن اسود نا, اگر دی جگہ تے فاطمہ بن محمد بھی ہوندی صلی اللہ علیہ وسلم, میری بیٹی کیوں نہ ہوندی, میں آپ ہوندہ بھی کٹ دینا سی. اللہ اکبر. میرے نبی اتنا عدل کر دے, فرمایا میری بیٹی کو بھی غلطی ہو جاندی, میں ہوندہ بھی ہاتھ کٹ دیندہ لوگاں دے سامنے, اینو عدل کیا جاندہ ہے. بعد وچ میرے نبی نے صحابہ اکرام نو کٹھیاں کیتا, بعد فرمایا آقا فرماتے نے صحابہ گل سن لو, پہلیاں قوماں بربادی اس وجہ تو ہویاں, ہلاکی اس وجہ کر کے ہویاں کہ انہاں دے جڑے وڈیرے وہ کوئی غلط کام کر دے, انہاں نو چھاڑ دیتا جاندا تے غریباں نو پکڑ کے جگڑ دیا جاندا. انہاں دا کام یہ بھی تاں ہلاک ہو گئیاں قوماں, تاں ہی اسی برباد بھی ہونے آ, تاں ہی اسی تکے تکھانے آج بھی یو مولے. اللہ اکبر. جدی سفارش تکڑی ہے انہوں ٹینشن کوئی نہیں, تے جدے پیچھے سفارش نہیں ہو بندہ بیچارہ. اللہ اکبر. ہر جگہ تے جناب مارا کھاندہ پہ آئے, ہر جگہ تے پریشان ہے, اے عدل تے نہیں, انصاف تے نہیں نا. اللہ اکبر. ویر جی عدل کرنے والے بن جو, انصاف کرنے والے بن. پچھلا جمعہ میں ملتان پڑھا ہے نا, تو ماشاءاللہ اللہ تعالیٰ نے انہوں نے بہت نمازیا. بڑے لین لاٹ بندے سن, انہوں نے بچی دی شادی سی اصل نکاح دی وجہ کر کے انہوں نے جمعہ رکھیا. تے انہوں نے کہا جی رات نو تسی ٹھہرو, ہوٹل دے وچ بڑا اہتمام ہے, تے تسی میں کہا بھی ہوٹلان دے اندر تے پھر تسی کی کرنا. انہوں نے کہا جناب کوئی 35 قسم دے کھانے دا چھڑے, تے میں کہا آج کل تے پابندی لگی ہوئی ہے بھی ہوٹلان دے اندر ڈبل ڈشاں تے پابندی بڑی. وہ کہندے ہو غریباں واسطے, وہ ماڑیاں واسطے, ساڈے واسطے تھوڑی, امبیراں واسطے کادا مسئلہ ہے. کروڑاں کھا جان بیٹھے نے, پھر بھی تگڑے ہو کے بیٹھے نے, انہوں نے کنے پوچھنا.
ارباں کھا جان جنہیں سمجھیاں دے وچ بیندے نے جا کے انہاں دے کروڑاں دے ایک نہیں میں کسی دا محتی یا کسی دی مخالفت نہیں ایک نہیں جنہیں بیٹھے نے اللہ ماشاءاللہ چند اچھے لوگ بھی نے اکثریت دا حال ہے ارباں دے کپڑے نے مگر پوچھن والا ہی کوئی نہیں تے ساڈے ورگا ایتھوں جناب چھوٹا جا کوئی مسئلہ بن جائے نا تے اونوں جناب سالاں سال جیل دے وچ چھڑ دے عدل اس چیز دا نام نہیں عدل اس چیز دا نام ہے ساریاں واسطے قانون برابر ہونا چاہیے پاویں امیر ہوے پاویں غریب ہوے پاویں کوئی گورا ہوے پاویں کالا ہوے پاویں عربی ہوے پاویں کوئی اجمی ہوے میرے پیغمبر نے فرمایا انہاں تے اللہ دی عذاب تاں آئے انہاں نے جناب بڑیاں نو چھڈ دینا غریباں نو پکڑ لینا فرمایا انج نہیں کیتا جائے گا حتیٰ کہ میرے پیغمبر نے حکم دیتا اور ہاتھ کٹ دیتا گیا اس عورت دا اینو عدل کیا جاندہ ہے میرے نبی انج عدل کریا کر دے سن کہ اس معاشرے دے اندر پھر چوریاں بھی نہیں ہوندیاں ڈکیٹیاں بھی نہیں ہوندیاں حج عدل نہیں اللہ اکبر کسی دا بھرا قتل کر دیتا گیا انہیں 7 سال جیلاں دے چکر جناب کچہریاں دے چکر لائے کوئی حل نہیں نکلیا پچھلے دنوں تسی دیکھیا نہیں سی ایک بزرگ بندہ چٹی داڑھی والا آخر انہیں عدالت وچ بندہ مار دیتا ہے پوچھیا کیوں ماریا جی آندا سالاں تو تکے کھا رہا میرا پتر قتل ہے میں انصاف نہیں لبا میں مار قتل و غارت بند ہو جائے گی عدل اگر ساڑے عدل آ جائے تو دوجی گل سن لو اگر قانون اسلامی نو نافذ کر دیتا جائے چوران دے ہاتھ کٹ دیتے جاون زانیاں نو جناب گواریاں نو کوڑے مارے جاون شادی شدہ نو رجم کیتا جائے زنا ختم ہو جائے چوریاں ختم ہو جان آج ساڑے معاشرے اندر اسلام نہیں یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ فرمائے لوگوں پورے دے پورے اسلام میں داخل ہو جاؤ اللہ اکبر اہل ایمان بن جو اہل ایمان میرے پیغمبر عدل کریا کر دے سن انصاف کریا کر دے سن توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو نبی پاک صحابہ دے درمیان کنج عدل کر دے سن عدل صرف کیساں دی سنوائی اندر ہی نہیں عدل اپنے یاراں نال بھی کرنا ہے عدل رشتہ داراں نال بھی کرنا ہے عدل بیوی بچیاں نال بھی کرنا ہے عدل ماپیاں نال بھی کرنا ہے اللہ اکبر حدیث پاک کے چند ہے حضرت عبد الرحمن بن نبی بکر رضی اللہ تعالیٰ بیان کر دے صحیح بخاری دی روایت ہے حشین نبی پاک دے نال ایک سفر اندر رستے دے اندر حضور فرماتے نے یار کسے کول کوئی کھان پین دی چیز ہوئے ایک صحابی کہندے نے کچھ سا میرے کول آٹا موجود ہے اللہ اکبر آٹا گنیا گیا حضور فرماتے نے سالن دا بھی کوئی بندوبست کرائے گا اللہ اکبر ایک مشرک بندہ بڑا تگڑا جوان وہ چند بکریاں لے کے آیا اللہ دے نبی فرماتے نے بکریاں بیچنیاں نہیں کہنے لگا جی بیچ لواں میرے نبی ایک بکری خرید لینا حضرت عبد الرحمن فرماتے نے 130 صحابہ موجود سن اس موقع تے میرے پیغمبر نے بکری خریدی کہ وہ بکری نو جناب ذبح کیتا گیا کہ اللہ اکبر عدل اس قدر میرے نبی کر دے بکری دی جڑی کلیجی ہے وہ کنی کوئے گی حضرت عبد الرحمن فرماتے نے 130 وچوں ایک بندہ بھی نہیں جدے حصے وچ کلیجی نہ آئی ہو ایک بندہ نہیں ایک بندہ 130 بندیاں چوں بکری دی کلیجی دی حصے چ نہیں آئی ساڈے تے آندے نے ماموں نو کھانا دینا 2 بوٹیاں وادیاں اے چاچو واسطے پھوپھی نو بالکل نہیں دینا لڑے جو ہیں اسی ایناں نال نہیں ساڈے شوربا شوربا پا کے مگروں لا انہاں لوکاں نو تے اے اپنا قریبی ہے یار اے چودھری صاحب آئے نے اے دے واسطے اچھا کھانا اینو عدل کہندے ہو اے عدل نہیں میری ماں بہنوں تسی بھی سن لو جے پیکیاں لو آ گئے تے پھر 3 ڈشاں تے تے جے سوہریاں لو کوئی آ گیا تے میں ہن بچے سامنے نے کہ انہاں دے سیاپے کرنے اے عدل ہے انصاف اس چیز نہیں کہندے عدل اس چیز نہیں کہندے میری بہنا عدل تے اس چیز دا نام ہے تیرے ماپے آون تیرے بہنا بھائی آون انہاں دی بھی اپنے شوہر کی استطاعت دے مطابق خدمت کر اگر ان دے بہنا بھائی والدین آ جاون اس سے انداز نال انہاں دی بھی خدمت کر عدل اس چیز دا نام ہے انصاف اس چیز دا نام ہے میرے بزرگوں ساڈی بیٹی دے پیٹ درد ہوے تے اسی کرفیو لائیے لو جاؤ انو فیصلہ باب دی ہاسپٹل دی اندر تے ساڈی نو جڑی اسی کسے دی بیٹی ویاہ کے لے آیا او کہے میرے سارے درد تے بابا جی آندے چلو کم تے ڈرامے کردی رہندی
ہاں جی لوکاں دیاں بیٹیاں ڈرامے کردیاں ساڈی بیٹی تو کوئی ڈرامہ نہیں کرتی اے ماشاءاللہ آپ یاد نہیں لاتی ہوئی ہے تو لوکاں دیاں بیٹیاں ساریاں ڈرامے باز میرے آپ بزرگاں اے بھی کسے دی بیٹی ہے کسے دے جگر دا ٹکڑا جے اے دے نال بھی عدل کرنا جے اے ڈرامے کر دیئے تے تہاڈی بیٹی کوئی ڈرامہ نہیں کر دی تہاڈا داماد گھر آئے تے بیٹی دے نال بیٹھ کے کھانا کھائے تے بڑا جناب محبت وکھائے تے اسی کہنے بڑا چنگا منڈا ہے بڑا سونا داماد ہے بڑا اچھا ہے تے ساڈا پتر نو نال بیٹھ جائے ساڈا پتر بیوی کول بیٹھ جائے کھانا کھائے اون دے کو محبت دی گل کر دیتے بس ہو گیا تیرے والا کام اسے واسطے تانوں بیایا سی اپنے واسطے سوچتے ہو دوسرے واسطے نہیں سوچتے یہ بھی کسی دی بیٹی ہے اینوں کسی نہیں نازا نخرے نہ کھالیا ایدہ کوئی حق نہیں عدل انہوں نہیں کہیں دینا اللہ اکبر میری بہنہ عدل انہوں کہیں دینے تیرے گھر والے آمنو ننل بھی پیار تیرے خامن دے گھر والے آمنو ننل بھی پیار تے ویر جی تم ہی عدل کرنا ہے تیرے بہنہ بھائی آنتے بڑے خرچے کریں تے سسرال والے آنتے تو کہے میرے کوئی شہائی کوئی نہیں انہوں ہی عدل نہیں کہیں دے بار یارن بے کے 10-10 ہزار دی کڑائی بنا کے کھامیں تے کار دی والی تو آکھے میرے کوئی سبزی دے پیسے کوئی نہیں انہوں ہی عدل نہیں کہیں دے ان اللہ یامر بالعدل والاحسان میرے پیغمبر عدل کریا کر دے سن اللہ عدل دا حکم دین دینے نبی پاک علیہ السلام نے بکری دا جناب گوشت تقسیم کیتا حضرت عبد الرحمن فرماتے جنہیں صحابہ موجود نے سارے ہیں تقسیم کیتا جنہیں کسے سیٹ سے سنونا واسطے حصہ محفوظ کر لیا گیا اینو عدل کہیں دینی میرے نبی انج عدل کریا کر دے سن تسیں عدل کرنے والے بن جو اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے حضور صحابہ دے درمیان بھی عدل کر دے نبی پاک بیویاں دے درمیان بھی عدل کریا کر دے سن اپنی نبی پاک علیہ السلام دیاں 9 بیویاں اکو وقت چاہیات سن تے امی عائشہ رضی اللہ خدا عنہ فرماندیاں نے کہ اللہ دے نبی جدوں بھی کسے سفر تے جاندے نا تے ایک بیوی نو نال لے کے جانا ہوندا تے اے نہیں کہندے سن عائشہ تو میری بہت ہی لاڈلی تو میرے نال چل نہیں اللہ دے نبی قرآندازی کر دے سن ساریاں بیویاں قرآندازی کر دے جیدہ قرآن نکل آیا انہوں نال لے کے جاندے کدی امی عائشہ دا نکل آیا رضی اللہ کدی امی زینب دا نکل آیا رضی اللہ اللہ اکبر عدل کریا کر دے ایک مرتبہ صحیح بخاری اچھ لکھے آئے سیدہ امی زینب بنت جہش رضی اللہ تعالیٰ عنہ دے کروں نبی پاک آئے نا امی عائشہ دے کہر اندر آج میرے نبی نے سیدہ امی عائشہ دے کوڑ وقت گزارنا ہے اللہ دے نبی نے یہ روٹین بنائی ہوئی سی ایک رات ایک بیوی کو ٹھہریا کر دے تے روزانہ عصر دی نماز دے بعد ساریاں بیویاں دے کہر چکر لگان دے ساریاں دی ضروریات دا پوچھیا کر دے معاملات نو سنبھالیا کر دے عدل اس قدر کر دے سن تے ماں جی فرماتیاں نے سیدہ زینب نے کھانا نبی پاک وال کلاتا اللہ دے نبی دے آئے سن آپ نے بھوک لگی سی تے کھانا تیار نہیں سی تو حضور فرماندے نے ٹائم تے عائشہ دا ہو گیا ادھر آ گئے تے پیچھوں نہ کھانا کلاتا بھی سیدہ عائشہ رضی اللہ تعالی عمر دیاں تھوڑیاں نے تجربہ اللہ دے نبی نو بھوک لگی تے نبی پاک علیہ السلام دی تو جامی عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے جدوں کھانا غلام دینا تے مینوں غصہ بڑا گیا انسانی ناتنن بھی اللہ دے نبی میرے کول نے زینب نے کھانا کیوں کلا دیتا ہے اینج کر کے ہاتھ نو ہلایا کہ وہ برتن سالنا زمین تے جا گریا برتن ٹوٹ گیا تے اللہ دے نبی اس برتن نو چکیا انہوں اینج جوڑیا بس دے اندر ہوندے جناب ننگ کے لگا دیتے کھانا جناب سمیٹیا کیا کا فرماتے نے عائشہ برتن پکڑ تے اپنا جڑا تیرا صحیح کٹورا تیرے کول موجود ہے صحیح برتن او مینوں دینا دیتا فرمایا ہونا دلئیے صحیح برتن زینب وال جائے گا تے ٹوٹا تو رکھیں گی آپ نے اس غلام تیری مانو غیرت آگئی ابھی کار میرا حجرہ میرا تے کھانا دوسرے کروں عورت ہے نا پھر اللہ کو اکبر بیویاں چوی عدل کرنا ہے کیا جنہ ایک دو بوتیاں کیتیاں کلے میرے طرح عدل نہ کیتا اے بھی گال سن یہ پائیو عدل نہ کیتا تے قیامت آلے دن ایک سیڈ مری ہونی ایک سائڈ مفلوج ہوئے گی اس بندے دی جنہیں اپنیاں بیویاں دے درمیان عدل نہیں کی عدل ضروری جے اگر شوق رکھ دے ہو ایک تو زیادہ نکاح کرندہ تے گال ذہنچ رکھا ہے قرآن چلی اللہ نے کیا ہے نا کہ 2-2 3-3 4-4 نکاح کرو اگر تسی عدل نہیں کر سکتے اگر حقوق ادا نہیں کر سکتے پھر ایک تے اتفاق کر
عدل ضروری ہے. میرے پیغمبر عدل کریا کردے سن اپنی ازواج مطہرات دے نال. اسی بیویاں نال عدل کی کرنا ہے, اسی جناب بچیاں نال عدل کی کرنا ہے. اسی جس رب دا دتا کھانے ہاں او دے نال انصاف نہیں کردے. ہم دے رب دا دتا وا گیت غیراں دے گانے ہاں, اللہ دا دتا پہننے وا گلاں غیراں دیاں کرامتاں بیان کرنے ہاں. اوے اللہ دے بندے رب نال عدل کریا کر. اے ہن 25 دسمبر آ رہا ہے, بڑا دن آ رہا, بڑا دن. عیسائیاں اس دن جناب کرسمس ڈے منانی ہے, انہاں دی عید دا دن ہے. ساڈے کئی چودھریاں نے بورڈ لوانے نے بھی ہم عیسائیوں کو مبارکباد دیتے ہیں. ساڈے کئی جان گے اوتھے کیک کٹان واسطے. سیاست ہے نا, تے تینوں پتہ ٹھیک ہے غیر مسلمان دے نال اچھے تعلقات ہونے چاہیے نے, پر پتہ ہی ہے جڑی مبارکباد دے رہے ہیں کادی ہے. او اس دن نو سیلیبریٹ کردے نے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا دن سمجھ کے. تے انہاں دا عقیدہ پتہ کی ہے کہ اس دن اللہ نے بچے نو جنم دیتا ہے, اس دن اللہ نے بیٹا پیدا کیتا ہے. وہ آندے نے اللہ دا بیٹا حضرت عیسیٰ علیہ السلام, سیدہ مریم اللہ دی بیوی ہے, معاذ اللہ استغفر اللہ. وہ آندے نے ایک نہیں 3 خدا نے. تسی سپورٹر بن جاندے ہو, تسی نار رن جاندے ہو, تسی فلیکس جاندے ہو, بھی اسی مبارکباد دینے ہیں. نہیں نہیں اللہ دے بندے انج نہیں. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہ ہی کوئی ہے, اللہ بے نیاز ہے, او دی اولاد بھی کوئی نہیں, او دے والدین بھی کوئی نہیں, تے او دا شریک بھی کوئی نہیں, او کلا ہے, کلا ہی ہے. اللہ اکبر. کون کرے انکار تیری شاناں دا, اللہ کون کرے انکار تیری شاناں دا. تو مالک ہے کلا, اللہ تو مالک ہے کلا زمین آسماناں دا. کون کرے انکار, اللہ کون کرے انکار تیری شاناں دا. تو مالک ہے کلا زمین آسماناں دا, تو مالک ہے کلا. ربا تو مخلوق وکری بنائیے, کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے, کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے. کئیاں ساری عمر ننیتی تے کئی لب دے پھرن مسیحی شوق ازاناں دا. کون کرے انکار, اللہ کون کرے انکار تیری شاناں دا. کون کرے انکار, کون کرے انکار تیری شاناں دا. ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں, بندہ نہیں ہے او جیڑا تیرا شکر گزار نہیں, بندہ نہیں ہے او جیڑا تیرا شکر گزار نہیں, جیڑا تیرا شکر گزار نہیں. تیری رحمت دے در کھلے, کوئی یاد کرے کوئی بھولے, ہے فرق ایماناں دا. تیری رحمت دے در کھلے, کوئی یاد کرے کوئی بھولے, ہے فرق ایماناں دا. کون کرے انکار, اللہ کون کرے انکار تیری شاناں دا. کون کرے انکار. جیڑے لوکی اللہ تیرے در اتے آمدے, جوڑیاں بار بار گھر نو لی جام دے, جوڑیاں بار بار گھر نو لی جام دے. ناسان کوئی بھائی وار, تو رکھ دائیں آپ خیال اپنے مہماناں دا. ناسان کوئی بھائی وال, تو رکھ دائیں آپ خیال اپنے مہماناں دا. کون کرے انکار تیری شاناں دا, اللہ کون کرے انکار تیری شاناں دا. تو مالک ہے کلا, اللہ تو مالک ہے کلا زمین آسماناں دا.
کون کرے انکار نانا ویر جی اللہ دی ذات نال بھی انصاف کرنا ہے جیتا دیتا کھانا ہے اودا گیت گانا ہے انہوں سجدے کرنے نے انہاں غیران دے نال رل کے اپنا عقیدہ نہیں خراب کرنا اے مشرک لوگ نے اے اللہ تعالیٰ دے باغی لوگ نے اے قرآن و سنت دے منکر لوگ نے ویسے انسانی ناتے نال کام آؤ لوگاں دے مگر انہاں دیاں جنابے نہ گلیں شامل نہیں ہونا کتے اپنا عقیدہ نہ خراب کر لیا جے اللہ دے نبی عدل کرنے والے گل آخری سنو نا محبت دے نال آقا علیہ السلام بیویاں نال بھی عدل کر دے میرے نبی اولاد دے معاملے چ بھی عدل نو فروغ دے دے ساڈا مسئلہ بڑا عجیب ہے جڑا پتر کماندا ہے او دے نامے سارا کچھ جڑا پتر لے آ کے کھواندا ہے او دیاں تعریفاں تے جڑا وچ تھوڑا ماڑا ہے ایک کول ماشاءاللہ اللہ دے قانون ہے کسے کول کوٹھیاں نے کسے کو جھوپڑیاں نے کوئی گڈیاں تے کوئی رکشے تے تے او بیچارہ ماڑا ہے نا تے اونوں پوچھدا ہی کوئی نہیں او دی گل ہی کوئی نہیں بڑے نوں کہندے نے جڑا تگڑا ہے اونوں کہندے نے اے تیرے نامے لانا سارا کچھ اے بھی ظلم ہے حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ فرماندے نے میری والدہ محترمہ نے میرے ابو نے مجبور کر لیا کہ اے جڑی چیز ہے اے میرے پتر دے نام ہبہ کر دیو میرے بیٹے دے نام لگوا دیو پھر میرے والدہ محترم دی اور بھی شادی ہے او دے وچوں ہی اولاد ہے میرے ابو پہلے انکار کر دے رہے کہ میں انج نہیں کر سکتا دوسرے بچیاں دا کی بنے گا مگر میری ماں نے جناب ضد کر لئی کہ انہاں دی محبت میرے باپ تے غالب آ گئی انہاں میرے نام لوا چھڑی تے میری والدہ کہنے لگیاں جاؤ نا اللہ دے نبی کول تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بات دے گواہ بناؤ گواہ تے آقا علیہ السلام کول صحابی آیا تے کہنے لگا اللہ دے نبی جی اے میرا بیٹا میرے نال ہے تیری والدہ مینوں مجبور کیتا تے اے چیز میں دے نا لوا دیتی ہے اللہ اکبر سونےو تسی اے دے گواہ بن جاؤ تے میں قربان جاواں کا فرماتے نے گل سن تیرے دے علاوہ اور بچے ہیں کہ کوئی نہ کہندا جی بچے اور بھی نے اے دے نال پیار بڑھائے ایدی ماما نے مینوں بڑی محبت دے تے آقا فرماتے نے مینوں ظلم تے گواہ بنانا چاہنا ہے زیادتی تے گواہ بنانا نا عدل کر اپنی اولاد دے اندر سارے اچ برابر وراثت دے معاملے تے اسی بڑی زیادتی کرنے ہاں بڑا سی ظلم کرنے ہاں بالخصوص اپنیاں بیٹیاں دے حق مار جانے ہاں تی نو بابا جی کو آ کے کہہ رہے ہو پتر دو ایک ہی دکاناں نے تے توں پراواں ایویں نہ تو پراواں نوں کمی کوئی گل نہیں میں تینوں جیل دی 2 لاکھ دا دیتا سی 4-10 لاکھ دا سی تیرے جیل تے توں پراواں کول دکان نہیں منگنی او جی اکھے تی نوں حصہ نہیں دتا اونے پراواں نوں معاف کر دتا سی مینوں انج دا فیصلہ بعد کوئی بھرا بھی بخاؤ جنے بہن نوں حصہ معاف کیتا ہے وے اے 2 دکاناں بہنا اپنی طرفوں مینوں لبیاں نے میں تیرے نام لاتی مینوں اللہ نے اور بہت کچھ دیتا ہے ارباں پتی بندے ویکھے پر بہناں نوں دیندے کوئی نہیں ویکھے سارا کچھ سانو او بیچارے اوے نے نہیں تینوں معاف کیتا او اس ڈر تو چپ کر گئی بھی کل نوں اپا مرے گئے نہیں گھر ہی نہیں بڑھن دے تا مارو بیچاری چوک خاموش ہو گئی چپ کر گئی تیاں دے حق مار جاندے ہو ایویں عدل نہیں ہے پتراں دے نامے سارا کچھ لوایا تے پتر نوں جتی نوں کچھ بھی نہ دیتا کل نوں مر جائے گا تیرے پتر تیرے واسطے پتہ نہیں دعا بھی نہ کرن تے تیاں اللہ دی قسم میں کیا کرنا بیٹی پردیس وچ ہوے نا اودے کول پرندہ بیٹھ جائے تے اودا دل ہوندا اللہ کتے اینوں زبان دے تے مینوں پوچھا نا میرے ابو دا کیا میری امی دی کی کیفیت نہ بیٹیاں نال زیادتی کریا کرو سلسلہ حدیث سیاح دی روایت ہے انج میرے نبی بیٹھے ہوئے نا اللہ اکبر ایک صحابی نال بیٹھا ہے اودا بچہ روندا روندا آیا نا تو اس بندے نے ویکھیا میرا پتر اٹھیا اونے پتر نوں چکیا چومیا پیار کیتا تے گودی وچ بٹھایا نبی پاک نال گلاں کرن لگ گیا تے تھوڑی دیر بعد دی بیٹی بھی روندی روندی آ گئی او جناب روندی روندی چیخ مار دی آئی اینے چکیا نہیں اینے چومیا نہیں او باپ دے قدمیں چ آ کے بیٹھ گئی ہے تے اللہ دے نبی نے مندر ویکھیا نا تے حضور فرمائے تے ویکھیا جے ایتھے کوئی عدالت نہیں کوئی کیس دی سنوائی نہیں حضور فرماتے نے اللہ دے بندیا عدل نہیں کیتا انصاف نہیں کیتا اللہ دے نبی کے معاملے اندر فرمایا پتر آیا ہے چومیا ہی اونوں اپنے سینے لایا ہی گود وچ بٹھایا ہی تے بیٹی نوں پیار ہی کوئی نہیں بیٹی نوں چکیا ہی کوئی نہیں بیٹی نوں گودی وچ کوئی نہیں بٹھایا اللہ اکبر ساڈے بڑا ظلم ہو رہا بیٹیاں تے
خدا اپنیاں بیٹیاں نال بھی عدل کریا کر اللہ دی قسم میں ویکھیا پتر جوان ہو کے بلا چوک کے کھیلن ٹر جاندے نے تے باپا ستا رہ جاندا ہے تے تیاں میں ویکھیاں نے باپ دے منہ چوں بغلم صاف پیاں کردیاں ہوندیاں نے ابو تو ویرے نوں کچھ نہ آکھیا کر ایویں اگوں بولدا تے میرا سینہ پیسدا ہی اونے گلاں سنانیاں نے تے مینوں تکلیف ہونی ابو تو مینوں دس میں تینوں چاواں بنا کے دیواں میں روٹیاں پکا کے دیواں ابو مینوں دس میں تیرے قدم دباواں میں تیرا سر دباواں اوے بڑے بڑے بندے میں ویکھنے اپنی بیٹی نوں کہن گے میرا پتر آ گیا ہے میرا بیٹا آ گیا ہے کدی ویکھیا جے فیصلہ بادیو کسے بندے نے اپنے پتر نوں آکھیا ہوے دھی نوں ویکھ کے پیاندا میرا پتر آ گیا میرا بیٹا آ گیا کدی تسی ویکھیا ہوے کسے پتر نوں آکھیا میری دھی آ گئی میری بیٹی آ گئی کیوں ہی نہیں کوئی آندا پتہ ایندا فلسفہ کی ہے میں تانوں سمجھا اوے وقت آن تے پتر دھیاں والے کم نہیں کریا کردے دھیاں پتراں والے کم کر جایا کردیاں نے اللہ اکبر پتر باپ نوں روٹیاں پکا کے دین والا گھاٹی تو نوں لبے گا الا ماشاءاللہ چنگے بندے بھی نے مگر بیٹی میں تینوں ایتھے ملت چوک چ وکھا سکنا اس بازار اندر نور پور دے بازار اندر باپ فروٹ دی ریڑھی لائی ہے تے تی فروٹ تو کے باپ نوں پی دیندی ہے انہاں تیاں نال نہ انصافی نہ کریا کر تیاں دے آنکھ نہ ماریا کر پیار کریا کر بیٹیاں دے نال اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے جدوں بابا اپنی نوں نوں کہندا پتر چاہ بنا دے واندی میں تیرے واسطے بیٹھی اودوں بابے نوں پھر تی بڑی یاد آئی اودوں پھر بڑی گل میری تی ہوندی تے میں اوتے صدقے جاندی سی میرے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفا کردیاں نے بابا دی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ناشک وکرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے جد پہ ڈولی ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں دعا کریا کر اللہ کسے نوں تھی دا دکھ نہ دے تیاں دے دکھ ماں باپ دی جد دکھی کر دیندے نے جد پہ ڈولی ٹر جاندیاں نے جد میں ڈولی ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ماں باپ نوں آن بچاؤن گیاں دوزخ تو آن چھڑاؤن گیاں دوزخ تو رکاوٹاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون عدل دا اللہ حکم دیندہ ہے میرے پیغمبر عادل سن اللہ دے نبی ہمیشہ عدل کیتا ہے لوکاں نال تسی بھی عدل تو کم لو خرابیاں کراندیاں ٹینشناں دکھ دور ہو جان گے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین